قرآن دے حدیث دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے محبوب پیغمبر صحابہ کرام رضوان اللہ مجمعین دے اندر تشریف فرمانے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے صحابہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی آقا فرماندے نے ایک بندے دے گھر دے اگوں ایک نہر گزردی ہوئے تے اس نہر دے اندر بندہ 5 دفعہ نہائے غسل کرے اپنا منہ دھوے اپنا سر دھوے اپنا جسم دھوے کیا اندے جسم تے کوئی میل کچیل رہ جائے دی یا نہیں کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی اللہ دے رسول جی جیڑے بندے نے 5 وقت اس نہر دے اندر نہانا ہے غسل کرنا ہے اپنے چہرے نو دھونا ہے اپنے جسم نو صاف کرنا ہے پانی دے نال اون دے جسم تے میل کچیل نہیں روے دی آقا فرماندے نے اے ہوئی مثال نمازی بندے دی اے ہوئی مثال ہے نمازی بندے دیے جیڑا بندہ 5 وقت دی نماز ادا کردا ہے اسی طرح اللہ اس بندے دے گناہاں نو صاف کر دیندا ہے اس بندے نو گناہاں تو پاک کر دیندا ہے سبحان اللہ سبحان اللہ